اللہ فرماتا سارے نو پل سے رات گزرنا پوے گا میں رونا امت کی بنے گا گناہ دیاں پنڈا چکے پل سے رات کی میں گزرنے گے بیٹی باپ دے سینے لگے گئی کہنے لگی بابا بیٹیاں کھلوں باپ روندے نہیں ویکھے جاندے عرض کی تھی بابا رووانا میں رب نہ لیا پئی گل کر لینی فرما لگیاں وے میرے پتروں جیسے سونا نے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک امت بچے پل سے رات نہ گزر جاؤں سینے لگ کے کہنے لگیاں بابا وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل سے رات نہ گزر جاؤں میرے آقا بھی رو رہے مدینے والے بھی رو رہے سیدہ بھی رو رہی ہیں جبریل بھی روندے آگے عرض کی تھی کملی والی آؤ اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو ساڑے کلوں زارہ روندی نہیں ویکھی جاندی قیامت نو جی میں تواڈی بیٹی آکھے گی اسیوں وہیں کر لواں آج اس بیٹی دا ذکر کرنے لگا جنہوں اللہ نے قرآن چ کوثر فرمایا ہے کوثر دے بڑے معنی مگر یہ دیتے میں آج ایک لفظ گفتگو کرنی ہے میں اس شہزادی کونین دا ذکر کرنے لگا میں اس راحت قلب مصطفیٰ دا ذکر کرنے لگا سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عالمہ صابرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا دا تذکرہ کرا اس سیدہ جلہ دے بارے میں پڑھیا کرنا ماں سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے اور قربان کائنات ہو جاندی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بدول دے کہندے سی جد حضور میں صدقے بدول دے فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے ایک دن حضرت اما عائشہ صدیقہ تے حضرت سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں ہن میں صدے چک تقریر کر کے آ رہے ہیں اتھے بھی اے موضوع سی اتھے بھی میں حضور کہہ سیدہ کائنات دی بارگاہ اقدس دے اندر اپنی ارمغان پیش کر کے آیا جتھو اتھے چھڑ کے آیا اتھو میں شروع کرن لگا اے بیلی توڑے اتھے بھی منو لین واسطے گئے سن موٹر سائیکل تے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اما عائشہ صدیقہ ہیں سوتیلی اور عمر وچ بھی حضرت سیدہ زہرا پاک 2.5 سال وڈیاں سن اما عائشہ چھوٹیاں سن عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے تساں کدے ویکھیا کہ ماموں چھوٹا ہوندا ہے تے بھانجا وڈا ہوندا ہے چاچا چھوٹا تے بھتیجا وڈا پر عمرہ وڈیاں نہیں رشتے وڈے ہوندے نے اما عائشہ صدیقہ دی عمر مبارک سیدہ زہرا پاک نال تھوڑی سی دو میں کٹھیاں بیٹھیاں تے چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں تھی جڑی بیٹی محمد ربی دی ہوئے ناز آیا تے سیدہ فرما لگیاں اما جی تسی ام المومنین ہو مرتبہ تو ہڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی
اما عائشہ نے فرمایا فاطمہ کیوں؟ فرما لگیاں تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر صدیق دی بیٹی، میں محمد الرسول دی بیٹی، تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں۔ اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن، وہ جڑی صدیق دی بیٹی ہوئے، جڑی محمد دے گھر وسدی ہوئے۔ آپ فرما لگیاں فاطمہ تیرا میرا کھاتا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں ابو بکر دی بیٹی، تو مصطفیٰ دی بیٹی، میں مقتدی دی، تو امام الانبیاء دی، تے میرا تیرا تے مقابلہ کوئی نہیں۔ پر اے دنیا دیاں گلاں نے، قیامت دیاڑی لگ پتہ نہیں جانا جدو جنت چ تو علی نال جانا ہے، میں نبی نال جانا ہے، تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے۔ اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا چپ کر گئی ہوں۔ اما عائشہ نے دیکھیا زہرا پریشان ہے، اپنی جگہ تو اٹھ کے قریب آئی ہوں۔ سیدہ زہرا پاک دا متھا چومیا، سر نو سینے نہ لایا، فرماندیاں نے زہرا اتے گلاں دیاں گلاں نے جتے تیرا مقام ہے، میں راتی اٹھ کے دعاواں کرنیاں، یا اللہ میں نو عائشہ نہ بنا دا، فاطمہ دے سر دا والی بنا دیندا، محمد دی دھی دے سر دے والی بنا دیندا۔ او جدہ وال بنن واسطے اما عائشہ صدیقہ دعاواں کرن کہ یا اللہ میں زہرا دے متھے دا والی بنا دیندا۔ کیا اس زہرا دی شانہ جنہوں میرے نبی فرماون الفاطمہ بضعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑے محمد دائے۔ تو اسی اچھی نہیں سبحان اللہ بولی، فاطمہ ٹکڑے محمد دائے۔ میں پھر کہنے لگا فاطمہ ٹکڑے محمد دائے۔ وہ جڑی زمین تے مٹی محمد عربی دے قدم چملے، اس مٹی دیاں تے رب قرآن چے قسمہ چکے تے جدہ متھا نبی آپ چمے، جدہ متھا نبی آپ چمے، او دیا شانہ نو کون بیان کرے؟ 1500 سال دی اسلام دی تاریخ ہے، علماء دا اتفاق ہے کہ آج جڑی مٹی دے ہوتے آج نبی پاک لیٹے نے نا، زمین دا ٹکڑا جنہوں قبر مصطفیٰ کیا جاندہ ہے، اس زمین دا ٹکڑا جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے۔ جنت دا ٹکڑا تے زمین دا ٹکڑا، پر جڑا زمین دا ٹکڑا جڑا وجود مصطفیٰ نہ لگ گیا، وہ جنت دے ٹکڑے نالو بھی افضل ہے، پوری جنت نالو بھی افضل ہے تے عرش نالو بھی افضل ہے۔ تے حل جٹا والیو میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا، میں محمد دے ٹکڑے دی گل پیا کردا۔ اما خدیجۃ الکبریٰ فرما دیاں جدو فاطمہ میرے شکم میں چاہینا، فرما دیاں 9 مہینے میں اپنے وجود چو مشکت عمبر دیاں خوشبوہاں ہو دیا رہی ہیں۔ تائیوں سیدہ زہرا پاک جدو دنیا تے تشریف لے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی جو بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سنگنا، کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تسی سنگ دے ہو، فرمایا میری بیٹی دا نام زہرا ہے، زہرا جنت دے پھلاں دی کلی نو کہہ دینے، فرمایا میں زہرا نو سونگنا میں جنت دی خوشبو آندی ہے، میں جنت دی خوشبو آندی ہے۔ تائیوں سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا شنگار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، اے بیٹے شہید باپ نبی
او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے کیا کھٹ بطول دی کہ ولیاں دی بوسا گائے کیا کھٹ بطول دی او نبیاں تے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ کہ او نبی دی بیٹی زارا ہے میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جے تیرے بابے نے منع نہ کیتا ہوندا لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا جے کدے شریعت نے منع نہ کیتا ہوندا تے تہاڈیاں شاناں ویکھ کے دل کردا میں تہاڈی قبر دا طواف کراں کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں آکھیا میرا دل کردا میں تیری تربت دا طواف کراں پر کی کراں تہاڈے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے ایسی عظمت اور جنہوں کملی والے فرماون اے فاطمہ فدا کی امی و ابی یا فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان وہ تو سی اجے بھی نہیں بولے سبحان اللہ پتہ نہیں لنگر ہے کہ نہیں توڑے واسطے ہے جی سچی دسو ہون سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گروں بھی کھا کیا کرو ہے بندہ سبحان اللہ کہیں جو گا تے جدی امی نے دس کے بھیجا ہے کہ تو پلیائی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جو دے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا میں حدیث پاک سنا کے آیا کہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ ایک بابا آیا انہیں عرض کی تھی یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے تے میری بیٹی واسطے کو تحفہ دیو صحابہ نبی کریم نے تحفے دیندے بھی سن تے حضور کو لو منگ کے لیندے بھی سن میں رات ملتان گیا تے ملتان والے سون حلوہ پیش کیتا جی اے ساڑے ملتان دا حلوہ ہے جی اے جدو جاؤ کو پیش کر دیں شرک پور شریف جاؤ تے اوتھے دے گلاب جامن بڑے مشہور ہیں پیش کرن گے مثال دے رہے تسی جڑا والے ٹر جاؤ اوتھو دے رس گلے بڑے مشہور ہیں تسی سیال کوٹ آ جاؤ اتھے کھیلاں دا سامان اتھے سرجیکل دا سامان دیگر کافی سوگاتا اتھے بھی موجود ہیں مختلف علاقے سرگودے چلے جاؤ تو تھوندے کنوں بڑے مشہور ہیں صحابہ کی بار بھی کی کر دے سن کہ سوگاتا نبی پاک کو لے کے ہوں دے سن کھجوراں دا پہلا پھل لگنا تے پہلا پھل حضور نو پیش کرنا ایک صحابی سن تے انہاں دا دل کرے میں حضور نو تحفہ دیواں تے غریب بڑے سن پیسے نہیں سن ہوندے انہاں کی کرنا ایک یہودی دی دکان تے جانا تے جڑیاں سونیاں چیزاں لگنیاں نا او ادھار خرید کے نبی پاک کو لا جانا تے آ کہنا جی آ تحفہ لے لو نبی پاک نے تحفہ قبول کر لینا جدو یہودی نے پیسے مانگنے تے انہوں لے کے نبی پاک کو لا جانا کہنا دے پیسے دیا جے حضور نے فرمانا میں دے کلو خرید دیا کچھ نہیں تے کہنا تحفہ نہیں جلیا حضور نے فرمانا تحفہ تو سا دیتا تے عرض کرنی یا رسول اللہ میں غریب بڑا پیسے تو سا ہی دینے نے ایک دن تحفہ لے کے آئے تے نبی کریم نے فرمایا یار عبداللہ انج نہ کریا کر ادھار خرید کے لے انہیں میں نے پیسے دینے پہن دینے میں نے ضرورت ہوئے گی میں آپ خرید لواں گا اور رون لگ پہ تے ہاتھ جوڑ کے کہنے لگے یہ خواجہ غلام فرید دی زبان چکھواں تے کہنے لگے انجتاں غریباں پر دل تاں امیر ہے انجتاں غریباں پر
پر دل تھا امیر ہے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی یہ جاتے داریاں کریساں سکاں لہاتے تے اگے کی کہندے نے پھول پان مصری تے لائچیاں مگیساں تسی سبحان اللہ گھر جا کے میں جڑیاں سوگاتاں گنوائیاں نے نا خواجہ غلام فرید دور چ جڑیاں سوگاتاں سن انہوں نے او گنوائیاں کہندے نے جے کملی والے کدے آویں نا تے پھول پان مشری الائچیاں مگیساں تے اتر غلاباں تی مل مل دویساں میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی یہ جاتے تے خیال آیا جے کملی والے آئی گئے تے میں کتھوں دے ماں گا میں تے غریب ہی بڑھا تے آپ ہی کہندے نے انجتا غریب ہاں پر دل تھا امیر ہے تے خیال آیا جے حضور آگئے تے میں دے بھی دیتا تے پھر تے آپ ہی اپنے آپ نے مخاطب کر کے تے سرکار دی بارگاہ چ عرض کر دینے سونیا دیواں گا سارا کچھ پر اے یاد رکھیو جے ایک باری تسی آگے نا تے زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو گل پاؤ کے پلڑاؤ تے منتاں کریسو آکھیا دیواں گا سارا کچھ پر جے آگے تے میں جان کوئی نہیں جے دینا میں جان نہیں ہوں مائیا دینا اکھے زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو گل پا کے پلڑا تے منتاں کریسو صحابہ نبی پاک نو توفے دند بھی سن تے لیندے بھی سن او بابا آگیا کہنے لگا بیٹی دی شادی کو تحفہ دیو نبی پاک نے فرمایا کھجور دی ٹہنی لے کے آ وہ لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آ بابا شیشی لے کے آیا پسینے دا قطرہ مبارک اتاریا شیشی چ بھر کے فرمایا جا جدو بیٹی دلہن بن جائے انہوں اتر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک جاندہ بابے دی بیٹی دلہن بن گیا نبی کریم دا پسینہ لگایا حدیث پاک جاندہ دا داماد دلہن بن کے آیا انہوں بھی نبی کریم دا پسینہ مبارک لگایا حدیث پاک جاندہ ہیں انہوں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو ماں والیاں دا گھر ہے علماء فرما دینے او دلہن تے دلہن جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے بچوں محمد دی خوشبو ہوندی انہاں چو جڑی اولاد پیدا ہوئی ہو دے چو بھی محمد دی خوشبو آوے پر گالے تھے نہیں مکی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کنے توجہ ہے میرے والے امام قسطلانی نبی کریم تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو 900 سال بعد تے میں مدینہ طیبہ گیا تے اتھے گلیاں چو موسو دلہن دی نسل چو لوگ ویکھے انہاں چو عجبی کملی والے دی خوشبو آندی سی پر حال جٹا والے ہو گلے تھے بھی نہیں جو مکی پچھلے سال میں انگلینڈ گیا تھے اتھے میں ایک حدیث بیان کی تھی تے میرے کو حضرت پیر فیاض الحسن صاحب سلطان بہو والے وہ بیٹھے جدو کمرے کھانا کھانا باستے بیٹھے تے پیر صاحب فرما لگے آسی صاحب آجڑی تُسا گل سنائیے نا امام قسطلانی والی میں کہا جی کہنے لگے پچھلے سال میں ترکی گیا تے میں نے پتہ چلے اس دلہن دی نسل چکو جو لوگ ترکی رہندے نے میں انہوں نے مل کے آیا انہوں چو عجبی کملی والے دی خوشبو آن دی ہے او جنہوں نے پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے بے او یار جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیجے 1500 سال تک دی نسل چو نبی دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی نبی رہا ہوئے پھر وہ جو نبی دی کنی کو خوشبو آؤں ہوگی گی تائیاں تے معاشہ صدیقہ فرماتی کہ کملی والے اللہ نے تو توڑے ورگا بنائے کوئی نہیں پر فاطمہ ہے ہی توڑے ورگی ٹور دیئے تینج لگ دا ٹور محمد دی بول دیئے تینج لگ دا آواز محمد دی اٹھ دیئے تینج لگ دا ادا محمد دی تے ہے ہی توڑے ورگی میرے نبی نے فرمایا آشا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے فرمایا جڑی ٹکڑا ہی میرا ہے تو گرامی قدر حضرات ٹکڑا ہی محمد آئے جب توجہ ہے تے ایک گل اور سنا دے وہاں
حضرت امام مالک امام مدینہ اے او بابا جی نے ساری زندگی مسجد نبی چ گزاری ہے. ایک حج کرن گئے نا صرف مکہ ایک حج. پوچھے ہر سال کیوں نہیں جاندے؟ فرمایا ایک ہی حج فرض ہوندہ وہ کر آیا. ہن حج لی بھی مدینے تو باہر نہیں جانا کدھر موت مدینے تو باہر ہی نہ آ جاوے. او امام مدینہ جنہیں ساری زندگی مدینے گزاری پر حضور دے ادب دی وجہ تو ساری زندگی پیشاب مدینے دی جو وچ نہیں کیتا. مدینے دی جو چو نکل کے حرم دی حدود چو باہر جا کے پیشاب کیتا. ساری زندگی مدینے گزاری. آپ مسجد نبی چا ساری زندگی حدیث پاک دا سبق پڑھایا. ایک دن سبق پڑھا رہے تھے کہ نوجوان اٹھ کے پوچھا حضور ایک سوال دا جواب تے دیو مسئلہ دسو. فرمایا جی. کہنے لگا قرآن کہندے کہ حضرت مریم عورتاں دی سردار ہے. حدیث پاک کے چاہندے خدیجہ تے آسیہ عورتاں دی سردار ہے. تے ذرا فیصلہ کریو عورتاں دی سردار کون ہے؟ سیدۃ النساء العالمین کون ہے؟ آپ نے فرمایا کملی والے کہندے نے فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. فرمایا میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. اے دا فیصلہ علامہ محمد اقبال نے کیتا. کلندر سیالکوٹی نے کیتا. اجازت ہوئے تے پڑھا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ویسے آیا میں تو اڈے پنڈ پہلی بار ہاں غالباً دوسری بار آیا. دوسری بار آیا تے میں نو 26 سال ہو گئے نے خطابت کر دیا. تے 26 سالہ چ میں یہ غور کیتا اپنے تجربے تی بنیاد تے کہ تواڈے پنڈ سلوک بڑا ہے. کیونکہ جنی واری کہنا سبحان اللہ کو ایک واری اگلے بول دینے تے ایک واری پچھلے بول دینے. یہ انہاں دا سا کڈان دینے انہاں دا سا کڈان دینے ہیں. تے اللہ تواڈا سلوک سلامت رکھے. میں تانوں لڑان نہیں آیا. میں نو سلوک نہ سبحان اللہ بول کے وہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو تو جگا کے بولو سبحان اللہ. اقبال فرماتے نے قرآن کے اندر مریم عورتاں دی سردارے پر وجہ کی ہے. وجہ اے بے کہ وہ عیسیٰ دی ماں ہے. ادا مطلب ہے مریم دے کول ایک فضیلت کہ عیسیٰ دی ماں ہے. آپ فرماتے نے آؤ ذرا زہرہ پاک دی فضیلت ویکھی ہے. فرماتے نے پہلی فضیلت کی ہے پڑھا. علامہ اقبال فرماتے نے پہلی فضیلت ہے بے نور چشمے رحمت نور چشمے رحمت للعالمین. امام اولین آخرین. فرما دینے پہلی فضیلت میں رحمت للعالمین دیا اکھاں دا نور تے بیٹھی ہے. فرما دینے دوسری فضیلت میں پانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا. فرما دینے دوسری فضیلت بے علی المرتضی شیر خدا دی زوجہ محترمان. فرما دینے تیسری فضیلت بے کہ مادر مرکز پرکار عشق اور مادر قابلہ سالار عشق. جنہ نے تواڈے چو میٹرک دے پیپر زندگی چ دیتے انہوں نے پتہ ہے تو ہاڈے بیگ تے بستے دے اندر ایک جومیٹری ہوندی سی. اچھا توجہ ہے. وہ جومیٹری جڑی تواڈے بیگ وچ ہوندی سی نا او دے وچ ایک پرکار ہوندی سی. اس پرکار دیاں دو نوکاں دو کونے ہوندے سن. ایک رکھ کے تے دوسری جو پینسل لگا کے تے اس طرح گھمائی دا سی تے دائرہ لگ جاندا سی.
وہ جڑا دائرہ لگائی دا سی نا اس دائرے دے درمیان چ ایک نقطہ بن جاندہ سی جدے ارد گرد سارا دائرہ گھومدا سی وہ جڑا نقطہ ہے وہ اس دائرے دا مرکز دے درمیان ہوندہ ہے اقبال فرماتے نے مادر آم مرکز پرکار عشق فرماتے نے وہ جڑا عشق دی پرکار دے نال دائرہ بندہ ہے نا اس دائرے دے درمیان جڑا ایک نقطہ تے مرکز ہوندہ ہے نا فرماتے نے جڑا عشق دی پرکار دے نال عشق دا دائرہ بندہ ہے اس دائرے دا درمیان تے دا مرکز حسین ہے تو اس حسین دی ماں فاطمہ ہے ویخ اقبال دا تخیل ویخ فرماتے نے مادر آم مرکز پرکار عشق عشق دی پرکار دا جڑا مرکز ہے نا وہ حسین ہے تے حسین دی ماں فاطمہ ہے فرماتے نے مادر آن قافلہ سالار عشق فرماتے نے جڑا عاشقان دا قافلہ ہے نا او دا سالار تے سردار حسین ہے تے اس حسین دی ماں فاطمہ ہے فرماتے نے آویخ 3 فضیلتاں نے زہرہ پاک کو عیسیٰ دی ماں مریم کل ایک فضیلت ہے تے او عورتاں دی سردار ہے تے جدے کل 3 فضیلتاں نے فرماتے نے اوہ سیدۃ النساء العالمین سارے عالمین دی عورتاں دی سردار ہے تو گرامی قدر حضرات رسول عربی دا دل دا چین میرے نبی دیاں اکھاں دا نور کونین دے والی دا بیٹی نہ پیار کو جو بکھرا سی تو بیٹی دا بابا نال پیار کو جو بکھرا سی ایسا پیار حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلی سے جل لکھ دینے ایک دن جبریل نبی کریم علیہ السلام کو لکھ وحی لکھ آئے تھے عرض کی تھی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے کہ قیامت نو سارے پل سے رات تو گزرنا ہی پوے گا امیر ہوئے غریب ہوئے فقیر ہوئے بادشاہ ہوئے نیک ہوئے بد ہوئے کافر ہوئے مسلمان ہر ایک نے پل سے رات تو گزرنا ہے اے جویں تساں اے دریائے توی دے تے پل بنایا کیوں کہ بجوات دا علاقے دا رابطہ سیالکوٹ نال ہو جائے پل رابطے لی ہوندے اس طرح قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا وہ پل بال نالو باریک تلوار تے بلیڈ نالو تیز ہوئے گا جنتی تے انج گزر جاون گے سامنے جنت ہوئے گی انج گزرن گے جویں اکھ جھپکی تے او گزر گئے پر گناہگار کٹ کٹ کے دوزخ چ ڈگ جان گے آج دو آیت آئی تے میرے نبی نے تے امت دا بگ پہلے بڑا غم سی پر آیت آئی تے نبی پاک دن بھی رونا تے رات بھی رونا امت دا کی بن سی تسی حج تے چلے ہو یا عمرے تے حج تے جا رہے ماشاءاللہ میں مبارک بات ہدیت تبریک پیش کرنا پچھلے سال میں حج کرن گیا نا میرے نال دوست ایک میرے حاجی صاحب وہ مدینہ شریف رہندے نے میں نے کہنے لگے آسی صاحب آؤ ایک زیارت کرا کے لیا ماں میدان خندق دے قریب ایک پیچھے پہاڑی چھوٹی ساری اس پہاڑی دے وچ ایک چھوٹی جی غار اس غار وچ مینوں لے گئے تے کہنے لگے تھے 2 نفل پڑھو میں پوچھا یہ غار کیڑی کہنے لگے آسی صاحب مدینے چ انہوں غار توبہ بھی کہندے نے تے غار انہوں حضور دی امت تے غم وچ جڑے نبی پاک نے آنسو بہائے نا یہ او غار ہے انہوں غار توبہ کہندے نے غار سجدہ بھی کیا جاندے کہنے لگے آسی صاحب اس غار چ 2 نفل پڑھو میں جدو سجدے چ گیا تے مینوں خیال آیا واہ مدینے دے تاجدارا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدے روندا رہیا جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لے رب نو مناؤندا رہا میں غار دی زیارت کر کے نبی پاک تے اگے بڑا روندے سن پر جدو آیت آئی نا نبی کریم مدینہ چو نکلے گلی چو بازار تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی اس غارے چو چلے گئے سجدے چو سر رکھیا تے دنے بھی رو رہے تے رات بھی رو رہے رب سلم امتی رب حبلی امتی والی دعا ہو رہی ادھر مدینہ طیبہ چ 1 دن گزرے 2 دن گزرے 3 دن گزرے او صحابہ جنہ ایک پل کدے یار بجو نہیں سی گزاریا اج 3 دن گزرے کہ حضور نظر ہی نہیں آ رہے نبی کریم علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ نبی پاک دے سامنے بیٹھے رہندے سن اب میرے ول ویکھو میرے مجدد پاک حضرت شیخ احمد سرہندی حضرت مجدد لفسانی رضی اللہ تعالیٰ دے خلیفہ مجاد حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ اپنی کتاب حضرات القدس دے اندر لکھ دینے ایک دن نبی پاک نے بلایا کیوں ابو ہریرہ اے میرے ول ویکھو انج کر کے حضور نو ویکھ دے سن
ٹک ٹکی لا کے نہ تے حضور وال ویکھ دینا. نبی پاک نے ایک دن بلایا, قریب آئے. حضور نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر. اور جدو محبوب بھی کہہ دے وے روز ملن نہ آیا کر, ایک دن چھوڑ کے آیا کر. حکم دے غلام سن, بولن دی جائی کوئی نہیں, اٹھ کے ٹر پہ. کہنے لگے جی سونیا. ایک دن نبی پاک خطبہ دے رہے جمعہ دا تے چند صحابہ کھڑے سن. حضور نے فرمایا جڑا جتھے کھڑا ہے اتھے بیٹھ جائے. سارے بیٹھ گئے. حضرت عبداللہ بن مسعود جے مسجد دی گلی وچ آ رہے سن, انہاں دے کنا چ اوتھے حضور دی آواز گئی جڑا جتھے کھڑا اتھے بیٹھ جائے. او اوتھے بیٹھ گئے. کسے آ کے عرض کی تھی یا رسول اللہ عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے. حضور نے فرمایا بلا کے لے. وہ آئے تے نبی کریم نے فرمایا گلی چ کیوں بیٹھے؟ انہاں آکھیا یا رسول اللہ تساں آپ ہی تے آکھیا جڑا جتھے کھلوتا بیٹھ جائے. فرمایا میں تینوں تے نہیں آکھیا, میں تے انہاں نوں آکھیا جڑے اتنے کھڑے سن. وہ اوتھے جتیاں چ بہن لگے. میرے نبی فرمایا ہن پہلی صافے چ. وہ پہلی صافے چ کے بیٹھے. عرض کی تھی ایتھے کیوں بٹھایا جائے؟ فرمایا دنیا نو دسنا چاہنا جڑا محمد دے آنکھے لگ جائے نا پیچھے نہیں رہندا, پھر وہ سارے تو اگے ہو کے لگا پھردا ہے. وہ یار دے حکم دے غلام سن. فرمایا روز ملن نہ آیا کر. ابو ہریرہ عرض کیتی جی ٹھیک ہے. اٹھ کے تو ٹر پہ. اے جویں اے مسجد اے ستون نہیں تہاڈا, اے پلر اینجی ممبر تو لے کے تے حضور دی مسجد چ اینجی ایک پلر سی. او پتھر دا نہیں سی, او کھجور دا تنا سی جنوں استن حنانہ کہندے نے. حضرت ابو ہریرہ او دے تک پہنچے تے او دے اوپر تو ہو کے تے مڑ واپس آ گئے. واپس آ کے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا تیرے باج ایک دن نہیں رہا جانا. تیرے باج ایک دن نہیں رہا جانا. وہ جڑے ایتھو لے کے اوتھے تک یار دی جدائی نہیں سہندے, جدو 3 دن گزرے ہون گے انہاں دا کی بنیا ہوئے گا. کملی والے غار چلو رہے, صحابہ مسجد نبی چلو رہے. ایک دوسرے دا چہرہ وے کہ نبی دا ممبر خالی نظری آندا تے چیخا مار کے روندے نے. آخر حضرت ابو ہریرہ فرماتے نے مینوں خیال آیا میں نبی نو ڈھونڈ کے نہ لے کے آواں. آپ فرماتے نے میں روندا روندا مسجد نبی چو نکلیا تے گلی بازار تے جنگل وچ پہنچیا تے ویکھیا تے آوازاں دے رہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قولنا اننا فی بحر ہم مغرق خود یدنا سہل لنا اشکالنا. آسان کر کے عرض کران تے ویکھیا تے کہ آجڑی بکریاں پہچارے. آجڑی دے قریب آ کے فرماتے نے آجڑیا کدھر میرا نبی ویکھیا ہی. وہ بکریاں چارن وال کہنے لگا مینوں دس تیرا نبی کون ہے؟ وہ ہے کیویں دا ہے میں تینوں دساں میں اون ویکھیا کہ نہیں؟ فرمایا او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا. او تے بس آپ ہی اپنے ورگے. کہنے لگا کچھ تے دسنا تیرا نبی کیویں دا ہے؟ فرمایا آؤ پھر میں تینوں دساں میرا نبی کیویں دا ہے. آپ نے ارشاد فرمایا تو میرا محبوب نے ڈیٹھا جنوں ویکھ کے چن شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاح ہٹا دے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جا دے جیو پاوے ہتھ پھلاں وچے ہتھ پھلاں وچے رل جا وے جیو کھولے ول زلفاں دے تیرا ہی راہ بھول جاوے توبہ دا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آزم
سوہنا ماہی سانو کدھرے نظر نہ آوے جڑی کہن لگا جے تیرا ماہی ایڈا سونا تے میں نہیں ویکھیا جڑی ٹر پیا ویکھیا تے حضرت ابو ہریرہ دوڑ دے جنگل وال جا رہے تے نالے یا رسول اللہ کہتے جا رہے اچانک جڑی آواز دے کے کہن لگا او جان والے ذرا میری گل سن جاؤ آپ قریب آئے تے کہن لگا نبی تے تیرا نہیں ویکھیا پر اج 3 دن گزرے بڑا عجیب منظر ویکھ رہے فرق مایا کی منظر کہن لگا او سامنے کا غار ہے اس غار چو کسے دے رون دی آواز آن دی ہے آج 3 دن گزرے میریاں بکیاں نے آنکھ جو کھاندیاں نہ پیندیاں نے غار دے منہ اگے منہ رکھ کے او بھی روئی جاندیاں ابو ہریرہ فرمان لگے اجریا غار چو آوازاں کی آندیاں نے کہنے لگا آوازی کوئی ہوندی ہے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی فرمایا ہوتے میرا ہی نبی ہے جڑا امت دے کام میں چلوئی جا رہے دوڑ کے غارے چاہے بکھیا نبی پاک سجدے چلو رہے حضور دے آنسوانا غار دی زمین تار ہو گئی حضرت ابو ہریرہ نے جب ہمارے کہن تک دی کملی والیا اٹھ کملی والیا مدینہ دیا گلیاں سوجیاں ہو گئیاں کملی والیا غلامہ دے کلے جے پھٹ جانے میرے آقا سجدے چے روئی جا رہے نوجوانو حضرت ابو ہریرہ فرمان دے میں روندہ مدینے آیا مدینے آکے فرمان دے لوگوں جلدی جاؤ کملی والے غار پھر روندے ہیں سارے مدینے والیاں دیاں دوڑن لگے گئے آؤ حضرت ابو بکر صدیق آگے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والا 10 کیڑا غم لگ گیا آئی سونیا تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چے روئی جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی سونیا اٹھ تیرا فاروق آئی اٹھ کملی والے سینے لالے اٹھ کملی والے 10 کیڑا غم لگے گئے آئی سونیا تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چے روئی جا رہے سارے مدینے والے رو رہے کسے آکھیا جلدی جاؤ کو انہوں بلا کے لائے جنوں بیٹھ کے نبی نو چینے آ جاندہ آئے کوئی نبی دی بیٹی زہرہ پاک نو بلا کے لائے حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائیں نبی کریم غارج پہ روندے آنے سیدہ پردہ کر کے عورتاں دے جھرمٹے سے آ گئی آگے غارج بابا نو جب ہمارے آئے عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی بیٹی نو سینے لالے آؤ عرض کر دیا نے بابا میرے باج گھڑی نہیں سو گزار دیں 3 دن کیویں گزار لینے فرمایا بیٹی قرآن دی آیت آئی اللہ نے رشاد فرمایا وَإِن مِّنْكُمْ إِلَّا بَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ فرماتا سارے نہ پل سے رات گزرنا پوے گا میں رونا امت کی بنے گا گناہاں دیاں پنڈا چکے پل سے رات کی میں گزرنے گے بیٹی باپ دے سینے لگے گئی کہنے لگی بابا بیٹیاں کلوں باپ روندے نہیں ویکھے جاندے عرض کی تھی بابا رووانا میں رب نہ لیا پئی گل کر لینی سینے لگے بابا دے فرما دیاں نے ابو بکر جی میرے بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لکھی کر گئے فرمایا سیدہ وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے بڑے نے پل صراط نہ گزر جان فرما دیا نے مولا علی دسو میرے بابا لکھی کرو گے فرمایا فاطمہ وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرما لگیا وے میرے پتروں
جیسے سونا نے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک امت بچے پل سے رات نہ گزر جاؤں سینے لگ کے کہنے لگیا بابا وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتیں پل سے رات نہ گزر جاؤں میرے آقا بھی رو رہے مدینے والے بھی رو رہے سیدہ بھی رو رہی ہیں جبریل بھی روندے آگے عرض کی تھی کملی والی آؤ اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں زارا روندی نہیں ویکھی جاندی قیامت نو جویں تہاڈی بیٹی آکھے گی اسی اوویں ہی کر لواں قیامت نو جویں حسین دی امی کہے گی اسی اوویں ہی کر لواں گے ادا مطلب ہے قیامت دے سارے فیصلے رسول اللہ تے انہاں دی بیٹی دے کہنتے ہو جاون گے میری ملت دے نوجوانوں ایک کائنات وچ حضور دیو شہزادی جنہاں نے سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نال انج پیار کیتا کہ کائنات دیاں بیٹیاں دی تے کائنات دیاں ساریاں دی گھراں دی رونق دی قدر رہ گئی قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا الفاظ دے لحاظ نال قرآن پاک دی سب تو چھوٹی سورت عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے اس سورہ مبارکہ دے زیمن دے اندر مفسرین نے فرمایا کہ اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے نبی کریم دیا بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے سرور عالم صلی اللہ علیہ وسلم دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی کافران دے چودری ایک سردار جدا نام آس بن وائل اجتماع کفار چٹ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار آج تو بعد محمد نو کوئی پتھر نہ مارے نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے کافرہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ رہے ہیں کہ سانو روک رہے ہیں آس بن وائل کہنے لگا کہ کلمہ نہیں پڑھیا میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں آج جڑا سلسلہ محمد عربی نے اسلام دا شروع کیتا ہے آج جڑا دروازہ اسلام دا تے نئے دین دا کھولے ہے یہ محمد کے بعد خود ہی بند ہو جانا کیونکہ پتر کوئی نہیں تو مشن جاری کون رکھے گا کہنے لگا کہ محمد دے بعد نہ کسی دا ذکر کرنا ہے تے نہ دی نسل جاری ہونی کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا اور تیسرا جملہ انہیں بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے ساڑھے پنجاب بیچ کسی دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے ادھر آس بن وائل نے 3 جملے بولے تھے نبی کریم علیہ السلام دی سماعت تک پہنچے حضور نو ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے میں غم دگنا ہو گیا کون ہے اندے صلی اللہ علیہ وسلم نے روح کے آسمان بل بکھیا ہل جٹا والیو قرب و جوار تو آن والیو محبوب روندے نہیں وکھے جانگے میں جملہ پھر بولنے لگا پاوے رب بھی ہوئے پر محبوب روندے نہیں وکھے جانگے محبوب ایڈا لاڈلا ہوئے کہ جدے تم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے ایسا لاڈلا کہ جدے سرتے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے اللہ نے یار دی اکھ دا اترو بکھیا تو اس ویلے اللہ نے اپنے معبود تے سورۃ الکوثر نازل فرمائی ان 3 آیات بینات چا اللہ کریم نے کافران دے 3 مہینے دے جواب بھی دے دیتے تھے اپنے ماہینوں تسلیاں بھی دے دیتی ہیں ہن کریے تقریر دا آغاز بھائی جے سبحان اللہ کو سارے ایک کوشش اور کرو بلا نہیں تو سا زور تے لگایا کوئی نہیں زور لگا کے بولو سبحان اللہ جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑ کے چوکی جگا کے ہلا کے انہی اچھی سبحان اللہ کھو کے مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امین المدینے گزار کے آؤ ہون جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حاج کر کے آؤ جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب چ مدینے والا آپ آؤ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ہون کا میں تھے رکھا ہے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ
اج گلا خراب ہو جے لوگ پوچھن گلے نو کی ہویا آکھی کملی والے دا میلاد تے میں سبحان اللہ کہندا رہا اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والے روینا عرض کی تھی عالم انہوں کافرہ میں نہ ماریا محمد ذکر کسے نہیں کرنا فرمایا ماذا دینا والیا تیرا میرا بادریا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی تھی آلہ میرا ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری ہوئے گی عرض کی تھی آلہ کافرہ میں نہ مارے آئے محمد دا پتر کوئی نہیں او دے بعد دی نسل کی میں جاری رہے گی عرض کی تھی آلہ میری نسل دا کی بنے گا فرمایا کملی والی آؤ کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورا کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے ادھر پتری کوئی نہیں نسل کی میں جاری ہوئے گی فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والیا ایک پتر لگے کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ پترہ دنے مول بدل کوثر کی میں ہو گیا فرمایا کملی والیا تیری اولاد میں علی دے سولہ بچ رکھ دیتی ہے سونے پینڈ پینڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدہ نبے کے زمانہ کوے گا اے سید اولاد علی دینے آل نبی دی اے سید اولاد علی دینے آل نبی دینے میاں صاحب نے در ترجمہ جو فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل اونا دی تے نام لیا لکھ باپ نہیں رہن دے پہ لیلے اندر دی جان دی ایسا فرماتے ہیں آل نبی اولاد علی دی اجڑی علی دی اولاد ہے وہ نبی دی آل ہے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ نسلہ پترہ تو جاری ہوں دیا نہیں گھر چ 5 بیٹیاں بھی ہونا لوگ پھر بھی آکے کہنے پیر جی دعا کرو اللہ پتر دے بھئی بیٹی بھی تے اپنا خون ہے وہ بھی تے اپنی اولاد ہے پھر لوگ پتر ہی کیوں مانگ دیں میاں صاحب فرماتے ہیں سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریتا طیبہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پتران تو جاری ہوندی آنے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی بیٹے دی اولاد نسل ہوندی یہ میں آسان کراں دوترے نسل نہیں ہوندے پترے نسل ہوندے بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے جتھی بیٹی دی شادی کی دی جائے آج سید نے ایتے نبی دی بیٹی دی اولاد نے کیونکہ حضور دا تے پتر ہی کوئی نہیں پھر اسی نہ سیدانوں اسی کربلا والےانوں اسی امام حسن حسین و نبی دی آل کیوں کہنے ہیں اسی انہوں نے نسل رسول کیوں کہنے ہیں اتا علی دی نسل ہے اتا علی دی اولاد ہے اتا علی دی آل ہے اتا نبی دی بیٹی دی اولاد ہے پھر نبی دی نسل کی میں ہو گئی آئی میرا عنوان ہے آئی دے جو میں سیدہ زہرہ پاک دی عظمت عرض کرنی ہے اِنَّا آتَيْنَا کل کوثر بھی میری دلیل ہے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے پر آؤ میں تو ہنو قرآن جو 2 لطف والیاں آیتہ سناواں بے مرشد المقد بولیا بھی نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چی بیٹھا ہون میں جے توڑے قریبی گاؤں کی نام سے پڑھنے دے سدے چک
اتھے میں تقریر کر کے آ رہے ہیں. رات میں 2 ملتان تقریراں کیتی ہیں. سارا دن طبیعت خراب سے میں ہاسپٹل رہا ہوں. تھوڑی خدمت بھی یاد رہا. سویرے پھر میں بڑا لمبا سفر کرنا ہے. اینی سبحان اللہ دے دیو میرا صبح تک گزارا ہو جاؤ. یار اچھا بولو سبحان اللہ. میں نے پتا تھوڑی سبحان اللہ دی عادت نہیں، پر میں بھی یاد تو مجبور ہاں. تقریر تو اگلی باری سناما کے پر سبحان اللہ جو میں سکھا کے جاؤں گا انشاءاللہ. او بھائی شاید لبا بیٹھا انہیں میں لاما دینا کہ میرے پروگرام تے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اے حال جٹا والے توڑے کو بول دے ہی نہیں. میں نے لاما نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ. اللہ نے رشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا اسا داؤد نے آدم دی نسل جے پیدا فرمایا. اسا سلیمان نے آدم دی نسل جے پیدا فرمایا. اسا ایوب نے آدم دی نسل جے پیدا فرمایا. اسا یوسف نے آدم دی نسل جے پیدا فرمایا. اسا موسیٰ نے آدم دی نسل جے پیدا فرمایا. اسا ہارون نے آدم دی نسل جے پیدا فرمایا. آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ وإلیاس کل من الصالحین. پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا کیتا. عرض کی تھی آلہ سارے نبی تے آدم دی نسل نے. عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئی. عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں. آدم سارے دے باپا دادا لگ دے نے. عیسیٰ دا تے نانا لگ دے نے. اللہ نے فرمایا سارے نبی باپ بلو آدم دی نسل نے. عیسیٰ ماں مریم بلو آدم دی نسل ہے. ہل جٹا والے ہوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے. پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتا. جنہوں میری دلیل دی سمجھ آئی اچھا بولے سبحان اللہ. عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا. اس واسطے اسی کہنے کہ اولاد تے علی دیئے پر آل نبی دیئے. میں آج اس بیٹی دا ذکر کر لگا دنیا دے سارے لوگاں دی نسل پترہ تو جاری ہوں دیئے. محمد عربی دی نسل رب نے بیٹی تو جاری فرمائیے. حضرت مولانا غلام رسول عالم پوری نا حج کرن گئے. توجہ ہے حج کرن گئے تے مدینہ طیبہ نہ گئے. حج کر کے واپس آ گئے. رستے دے اندر نبی پاک خواب وچ ملے تے حضور نے فرمایا غلام رسول دا غلام ہو کے تے رسول نو ملن ہی نہیں آیا. حضور نے فرمایا من حج ولم یزرنی فقط جفانی. فرمایا جڑا حج کر کے محمد نو ملن نہ آوے محمد نہ بے وفائی کر چلے آئے. مولانا غلام رسول عالم پوری نو حضور خواب وچ ملے تے فرمایا میں نو مدینے ملن نہیں آنا حج کر کے ٹر چلے. خواب وچ جدو جاگ آئی تے اٹھے تے کدے ریگستان چ دائیں دوڑ دینے کدے بائیں دوڑ دینے کہندے نے کملی والے میں آ رہا ہاں. رستے چ آجڑی ملیا تے انہوں کہندے نے او آجڑیا او دسو میرے محبوب کتھے وسد ہے, او دیس کتھے وے, او وطن کتھے وے. اے بڑی لمبی چٹھی ہے مولانا غلام رسول عالم پوری دی. میرے والد صاحب خطیب پاکستان حضرت علامہ مفتی محمد لطیف حسی رحمت اللہ پڑھ دے ہوندے سن. وگے لو تے ہاڑ دا اتو مہینہ اجے 5 منزلہ اتھوں مدینہ. وہ بڑی لمبی پڑھ دے سن مگر او دے چکنا انہوں نے جدو آجڑی نے پوچھا نا تیرا محبوب کون ہے تے تعارف کی کرایا. آپ فرمان لگے او دیتا تو موتیاں دیاں لڑیاں او دے راما وچ ہوراں رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمیں دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری
जिगर दिल बंदिया मई आमिना दा ते बाबल है ओ प्यारी फातिमा दा जुलेखायो सुनो जे वेख लैंदी कदी पिछे न यूसुफ शामी दे पैंदी सिरों नंगी आउंदी विच मदीने जिथे वसदे मेरे अरबी नगीने मदीने शहर दे विच रहन वाला खुदा दे अर्श ते जा